سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا محشر نو رب نفسے کل انبیاء بلے سے مائی باپ سجن بیلی ایک دوجے تو لکے سے محشر نو رب نفسے کل انبیاء بلے سے مائی باپ سجن بیلی ایک دوجے تو لکے سے امت لشاف محشر امت لشاف محشر تینو سجدے چ پیا ملے گا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا سونے دی پیروی کر تینو راضی اللہ ملے گا دنیا دے مسلکا دی سارے جگ تو لے تلاشی دنیا دے مسلکا دی سارے جگ تو لے تلاشی سب مسلکا دے اندر کمزور نظر آسی اہل حدیث مسلک اہل توحید مسلک تینو سب تو کھرا ملے گا سب کو سبحان اللہ سنت دا ثمر تینو روزے جزا ملے گا مدنی دی پیروی کر سونے دی پیروی کر تینو راضی اللہ ملے گا السلام علیکم